عید قربان دی آمد دے پیش نظر پنجاب بھر وچ مارکیٹاں دے کاروباری اطلاعات وچ 1 جون تک خصوصی نرمی کر دتی گئی۔ ہن مارکیٹاں رات 8 وجے توں بعد وی کھل سکن گیاں۔ حکومت دے اس فیصلے اتے تاجر خوش نیں اور تفصیلات جاندے ہاں اپنے نمائندے افضال طالب توں۔ عید قربان دے نیڑے آندے ہی پنجاب حکومت نے دکاناں، مارکیٹاں، ہوٹل، ریسٹورنٹ رات 8 وجے توں بعد کھولن دی اجازت دے دتی۔ حکومت دے اس اقدام دے اتے لاہور دے تاجر وی خوش ہو گئے۔ ایہہ پنجاب نے بڑا اچھا اقدام کیتا جی ساڈے تاجراں واسطے، تہاڈی مہربانی جو ٹائم ودھاتا ہیگا۔ عید دن تہوار ہیگا، چلو ساڈے واسطے بڑا چنگا ہو گیا، ودھیا ہو گیا۔ ایہہ بڑا اچھا اقدام اے، اپریشیٹ کرنے آں ایہناں نوں کہ ایہناں نے ایہہ اچھا اقدام چکیا، اگوں تہوار آ رہیا عید دا۔ نہیں نہیں، گل ایہہ کہ بھئی ہن ٹائم لبھ گیا لوکاں نوں، مان شاپنگ کر لین گے۔ اگے ٹائم نہیں سی، 8 وجے مارکیٹاں بند ہو جاندیاں سن۔ عید تے چلا کے تھوڑا بہتا جیہڑا کہ نا کاروبار اگے بالکل ٹھپ ہویا سی، ہن جیہڑا ایہہ تھوڑا کھلے گا تے اس توں بعد جیہڑا کہ نا رات نوں گاہک آئے گا۔ اس فیصلے دا بنیادی مقصد تاجراں دے دیرینہ مطالبیاں نوں پورا کرنا تے معاشی سرگرمیاں نوں ہور فعال بنانا اے۔ ڈی سی لاہور نے انتظامیہ نوں اس فیصلے اتے فوری عمل درآمد یقینی بنان دی ہدایت جاری کر دتیاں نیں تاں جے ہر شہری مستفید ہو سکے۔ ڈپٹی کمشنر لاہور نے اوقات کار وچ تبدیلی دا نوٹیفکیشن پولیس ڈپارٹمنٹاں نوں بھجوا دتا اے۔ ڈپٹی کمشنر لاہور کیپٹن ریٹائرڈ محمد اعجاز دا کہنا اے، تاجراں دی سہولت تے عوامی ضرورت نوں ویکھدیاں ہویاں مارکیٹاں دے اوقات کار وچ توسیع کر دتی اے۔ افضال طالب، چوپال۔